ذوالنورین حضور دا یار سچا شیر رب دا حیدر قرار سچا تے جیون شاد غفاری رشتے دار پیارے تے رشتے داراں چوں باپ دا پیار سچا انہوں کسے میدان نہ ہار ہووے جیڑا باپ دی قدر پچھاندا اے تے جیڑا باپ دا ویکھیاں حج ہووے تے اے گل تے ہر کوئی جاندا اے تے تابعدار جو باپ دا ہووے یارو تے ہر دو جاگے اندر موجہ ماندا اے تے راضی شاد غفاری جدا باپ ہووے تے فضلوس تے رب رحمان دا اے تے باپ کدی بھی پھول کے دسدا نہیں تے باپ کدی بھی پھول کے دسدا نہیں ہن بچیاں وچ بھاویں عیب لکھاں گستاخی کر بیٹھے جے کوئی بال یارو تے باپ پھیر دا پھیر بھی نہیں اکھاں باپ بڑا شفیق ہے بچیاں لی کوشش کردا اے انہاں نوں خوش رکھاں بچیاں واسطے باپ پردیس کتے تے سوویں شاد غفاری پاویں وچ ککھاں تے دلوں مندڑا باپ کدی بولدا نہیں بے دلوں مندڑا باپ کدی بولدا نہیں بچے کرن پاویں نقصان سارا تے باپ بچیاں نال پیار کردا تے ہوندا بچیاں دا باپ